السلام علیکم زیم ارشد خان تاسو ګوره جاب ډاٹ پی کے نن چې تاسو لمه کم جاب راوړی دی هغه دی آل ناسا ویلفیئر اورګنایزیشن این جی او جابس اپرچونیټی دی نو دا به تاسو ته نن ډیټیل څه هم چې څه پکې جابس ویکنسی سیټونه راغلي دي نو دې نه مخکې زما دا چینل سبسکرایب کړئ لایک کړئ او شیئر کړئ نو راځو ګورو دی کې چې کم کم جاب دی کم دی اول نمبر دی پروجیکټ کوآرډینیټر دا سو پوسٹ دی اور نمبر آف پوسٹ کم دی سو کوڈ پوسٹ کوڈ دے نمبر آف پوسٹ کم دی بارہ دی اور ماسٹر ان سوشل سائنس اور ایکویلنٹ کوالیفیکیشنز واڑی دویم نمبر بانی چھے دی ڈائریکٹر پروجیکٹ منیجر نائن میں پوسٹ کوڈ بیس ویکنسی دی ماسٹر ان سوشل سائنس ایکویلنٹ اور دریم نمبر دے ایم ای آفیسرز نائنٹی ایٹ کوڈ دے نائن پوسٹ دی ماسٹر ان اکنامک اسٹیٹس پر سلورم نمبر چې دی فائنانس آفیسر ستانوے کوڈ دے فائیو ویکنسی دی ایم بی اے ایم ڈاٹ کام اور ایکولنٹس اور چھ نمبر دے ٹریننگ آفیسر نائنٹی فائیو کوڈ دے دس ویکنسی دی ماسٹر گریجویٹ اور ایکولمنٹ یا ہیونگ ٹو ایئرز ایکسپیرینس سات نمبر بانے چکم دے مینارٹی اینڈ رپورٹنگ آفیسر نائنٹی فور کوڈ دے دے دی نو ویکنسی دی گریجویٹ یا ایکولمنٹ آٹھ نمبر بانے فیلڈ مانیٹر دے نائنٹی تھری پوسٹ کوڈ دے اور اٹھارہ ویکنسی دے گریجویٹ دے واڑی نو نمبر بانے سوشل آرگنائزیشن نائنٹی ٹو کوڈ دے پچیس ویکنسی دے ماسٹر گریجویٹ واڑی دس نمبر بانے ڈیٹا انٹری آپریٹر دے نائنٹی ون کوڈ دے بارہ ویکنسی دے اور ایف ای سی یا ایف ایف ای سی واڑی گیارہ نمبر لاجسٹک اسسٹنٹ دے نائنٹی کوڈ دے نائن ویکنسی دے گریجویٹ یا ایکویلنٹ بارہ نمبر دے گرافک ڈیزائنر ایٹی نائن پوسٹ کوڈ دے سات ویکنسی دی گریجویٹ این آئی ٹی کمپیوٹر سائنس سافٹ انجینئرنگ ڈی ای آر یا ایکویلنٹ تیرہ نمبر بانے سوشل موبائلائزر دے ایٹی نائن پوسٹ کوڈ دے سات گریجویٹ این آئی ٹی کمپیوٹر سائنس سافٹ ویئر انجینئرنگ تیرہ نمبر سوشل موبائلائزر ایٹی ایٹ دے پچیس ویکنسی دی گریجویٹ چودہ نمبر کیش ڈسٹریبیوشنز ایٹی سیون کوڈ دے پوسٹل نائن ویکنسی دی بی کام بی اے پندرہ نمبر مارکیٹنگ اسٹاف دے ایٹی سکس پوسٹ کوڈ چکم دے تینتیس ویکنسی دی میٹریکولیشن یا اکنان ہاں ٹرمز اینڈ کنڈیشنز دس پوسٹ آر کریٹڈ بائی آل ناسا ویلفیئر آرگنائزیشنز سپریٹ اپلیکیشن ول بی گیون ٹو بائی دی کینڈیڈیٹس ڈسٹروئنگ ٹو اپلائی اگینسٹ مور دین of Senesi through postal courier service address given below by hands application not as accepted the last date for receiving application form to be office of the undersigned as 30/9/2019 ha website chikamane website bane the form available to apply candidates download their application form from SQTS website to de agan website na taso form download kawle shi ibl allied bank ta so ta pese jama kawle shi na taso de ramanna